گل تہاتوں پچھنی آ کہ اس سیلاب دے وچ جیہڑی سیلاب زدگان دی مدد ہے، او کرن لگیاں اگر ویڈیو نہ بناواں تے میری قبول ہو جاسی؟ جتنے جوگا وی کوئی ہے، میرے خیال مدد تاں کردا ہی پیا۔ اس سیلاب دے وچ نا غریب تاں ڈسٹرب ہویا ہی ہویا ہے نا، کئی او بندے وی ڈھیر ڈسٹرب ہوئے ہن جیہڑے غریباں تے اگے سر رکھدے ہن، ہتھ رکھدے ہن سر دے اتے۔ میرا خیال ہے کہ انہاں لوگاں نوں ہن منگن لگیاں وی شرم آوندا ہے، جنہاں دیاں زمیناں دریا چ رڑھ گئیاں، جنہاں دا 30 30، 40 40 کلے مانڑ آ، منجی لگی پئی، پٹھے، مال ڈنگر رج، او وی اج گھروں بے گھر ہوئے پئے تے گھروں پکاون توں او وی تنگ ہن۔ بندے نالوں مال دا جھٹ ٹپنا ڈھیر اوکھا ہے۔ مال بھکھا نہیں وارا کردا کسے وی زمیندار نوں، آپ تاں بھکھ جر لیندا ہے۔ جے اگر انہاں لوگاں نوں ویڈیو شامل کیتا جاوے، بنائی جاوے، کوئی پٹھا دیندیاں، کوئی روٹی دیندیاں یا کسے قسم دی امداد کردیاں، میرے خیال انہاں دی توہین ہے اور انہاں دی عزت نفس مجروح ہوندی ہے۔ مدد کرو، اچھی گل ہے، اس توں اتے ہور کسے دے امتحان نہیں ہو سکدا، کوئی آفت نہیں ہو سکدی۔ جدوں گھروں بندہ نکل جاندا ہے نا، بے گھر ہوندا ہے، اس توں اتے کوئی ہور نقصان نہیں۔ لیکن برائے کرم انہاں عورتاں دی، انہاں باعزت لوگاں دی جیہڑے اگے دیندے ہن تے ہن بیچارے منگ نہیں سکدے، کوئی گھروں گھر جا کے توڑ انہاں دینا پوندا، پتہ ہوندا نا کوئی نہیں پکایا ہویا، انہاں دا مال بھکھا ہے۔ سو اگر ایہہ اسی نہ کریے تے کی قبول ہو جاسی؟ اس دا جواب تسی دینا کمنٹ دے وچ، میں انتظار کریساں جی۔ بہت شکریہ تہاڈا، تسی ویکھدے ہو، اس نوں لائک تے فالو، اگے شیئر وی کر دیو۔ بہت شکریہ جی۔